بسم الله الرحمن الرحيم. إن وعد الله حق فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للمنكرين ثم الصلاة والسلام والتحية والإكرام على النبي المكي المدني العربي الهاشمي السيد الابتهي السراج المضي حبيبنا وحبيب إله العالمين أبي القاسم محمد وعلى أهل بيته الطيبين الطاهرين المعصومين المنتجبين الهداة المهديين الذين ذهب الله عنهم الرس وطارهم تطيرا. أما بعد، فقد قال الله تعالى بسم الله الرحمن الرحيم: فطرة الله التي فطر الناس عليها صدق الله العلي العظيم. آج دی گفتگو فطرت دے متعلق ہے کہ فطرت کیا چیز ہے اور انسان دی اللہ تعالیٰ نے خلقت کیسی کیتی ہے، انسان دی تخلیق کیسی ہے، کہ آیا خداوند عالم دی تلاش اور خدا جوئی اور خدا نو پاونا حاصل کرنا، خدا نال رابطہ، زندگی خدا دا ہونا، انسان دی زندگی وچ انسان دا خدا وند عالم دے اتے ایمان رکھنا اور خدا نو قبول کرنا، کیا یہ فطری چیز ہے یا اے ادھا تعلق کسب دے نال ہے، تحصیل دے نال ہے، کیا تعلیم دے نال اس دا تعلق ہے، کیا یا کوئی اس واسطے معلم اور استاد ہووے اور اس نو رہنمائی کرے اس دے مالک دی طرف، خداوند عالم دی طرف، یا خود ہر انسان دی نیچر فطرت وچ ہے خدا دی طلب، خدا دی جستجو، خدا دی تلاش، خدا نال اس دا ناتا، تعلق، عشق، رابطہ، آئے انسان دی نیچر و فطرت وچ ہے. اللہ تعالیٰ فرماتا ہے کہ فطرت اللہ التی فطر الناس علیہا، کہ اللہ دی فطرت ایسی فطرت ہے کہ جس دتے اللہ تعالیٰ نے پوری انسانیت دی تخلیق فرمائی ہے. اللہ نے اپنی فطرت تے پیدا کیتا ہے انسانیت نو، یعنی انسان دے وچ اللہ تعالیٰ نے فطرت الہی رکھی ہے، الہی فطرت تے انسان خلق ہویا ہے، انسان دی سرشت، انسان دے خمیر، انسان دی تخلیق دے وچ خداوند عالم دی جستجو ہے. چاہے کوئی انسان نو تعلیم دےوے اس چیز دی کہ تیرا کوئی خدا ہے، یا تعلیم نہ دےوے، پھر بھی انسان دے وجود اور اس دی خلقت دے وچ جو ہے خدا دی طلب پائی ویندی ہے. یقیناً اللہ تعالیٰ فرما رہا ہے کہ فطرت اللہ التی فطر الناس علیہا لا تبدیل لخلق اللہ، کہ اللہ دی فطرت ایسی ہے کہ جس فطرت الہی دوتے اللہ پاک نے تمام انساناں نو خلق کیتا ہے، انساناں دی تخلیق ہوئی ہے. اس فطرت دا مفہوم اور معنی کیا ہے؟ فطرت دا مقصد اور مطلب کیا ہے؟ فطرت کیا چیز ہے؟ اس نو سمجھاون واسطے، بیان کرن واسطے آسان تو آسان انداز وچ اس طرح
اس مطلب نو بیان کیتا جا سکدا ہے کہ انسان دے کول جو معلومات ہیں، ہر انسان دے کول کچھ معلومات ہیں، انہاں معلومات دیاں دو قسم دیاں معلومات انسان دے کول ہیں. بعض ایسیاں معلومات ہوندیاں جن واسطے انسان نو استاد چاہی دے، استاد تو بغیر، معلم تو بغیر، سکول، مدرسہ، کالج تو بغیر وہ معلومات حاصل نہیں ہو سکدیاں. کتاباں دے مطالعہ تو بغیر، کلاس تو بغیر، استاد تو بغیر وہ معلومات حاصل نہیں ہو سکدیاں. انہاں دا نام ہے کسبی معلومات، وہ کسب کیتیاں ویندیاں یہ چیزاں. کچھ ایسی معلومات ہیں انسان دے کول جڑیاں انسان دی فطرت دے وچ پائی ویندیاں، بعض چیزاں انسان حاصل کردا ہے اور بعض چیزاں انسان پا لیندا ہے، محسوس کردا ہے. جس طرح بس اوقات انسان نو پیاس محسوس ہوندی ہے، انسان دی فطرت وچ کیا ہے، پیاس نو محسوس کرنا انسان دی فطرت دے وچ موجود ہے. بھوک دا محسوس کرنا، انسان پیاس اور بھوک نو پا لیندا ہے، محسوس کردا ہے، یہ معلومات ہیں کہ جڑی انسان دی فطرت وچ ہیں، خمیر دے وچ ہیں، انسان دی خلقت دے وچ ہیں. بس فطرت بمعنی خلقت ہے کہ انسان دی فطرت مراد یعنی انسان دی تخلیق، کہ انسان دی تخلیق کی چیزیں اللہ پاک نے رکھی ہیں کہ جب وہ پیاس ہوئے تو پیاس نو خود محسوس کر دے، چاہے کوئی اس نو بتاون والا ہوئے یا نہ ہوئے، کوئی نو تعلیم دےوے یا نہ دےوے، کسے دی تعلیم دا اور بتاون دا یہ محتاج نہیں ہے. اس پیاس نو خود وہ درک کر دے اور محسوس کر دے، اس پیاس دی تعلیم معلومات نو حاصل نہیں کردا، کسی استاد کو نہیں پڑھدا، خود بخود انسان دی فطرت وچ موجود ہے پیاس دا لگنا، پیاس نو محسوس کرنا. اگر پیاس تو بعد وہ کچھ چیز پی لوے تو اس بعد وہ سیراب ہوئے سی، یہ سیرابی بھی خود بخود اس دی نیچر ہی چاہے، فطرت ہی چاہے، خود سیرابی نو محسوس کرتا ہے، پیاس نو بھی محسوس کرتا ہے، سیرابی نو بھی محسوس کرتا ہے، بھوک نو بھی محسوس کرتا ہے، اور کوئی چیز کھا لوے تو سیر ہو جائے وہ سیر ہون بھی محسوس کرتا ہے. انسان خوشی نو بھی محسوس کرتا ہے اور غمی نو بھی انسان محسوس کرتا ہے، درک کرتا ہے انسان، اس ادراک پایا جاتا ہے یہ چیز انسان دی فطرت ہی ہے. سوال یہ کہ خداوند عالم دی ذات دے نال انسان دا لگاؤ اور تعلق آیا ایک قصبی چیز ہے کہ کوئی معلم اور استاد انسان نو بتاوے کہ تیرا کوئی پیدا کرنے والی ذات ہے، کسی نے تینوں پیدا کیتا ہے، تیرا کوئی مالک ہے، تیرا کوئی خدا اور رازق ہے، کہ انسان تعلیم دیتی جاوے، انسان نو لیکچر دیتے ونجن کہ دیکھو اے انسان تو خود بخود پیدا نہیں ہویا، کیا تینوں نہیں پتا کہ تیرا ایک خدا ہے، آئے انسان تعلیم دیتی جاوے، یا انسان کسی تعلیم دا محتاج نہیں بلکہ خود انسان دی فطرت چ چیز پی ویندی، جس طرح پیاس بھوک انسان دی فطرت چ ہے، اسی طرح آیا خداوند عالم دے نال لگاؤ انسان دا انسان دی فطرت وچ موجود ہے، ایک سوال ہے. اللہ تعالیٰ نے جواب دیتا ہے فطرت اللہ اللتی فطرت اللہ اللتی فطر الناس علیہا لا تبدیل لخلق اللہ، کہ اللہ نے اپنی فطرت اتنے انسان نو پیدا کیتا ہے، گویا کہ خدا جوئی اور اس دی جڑی حص ہے یہ خود انسان دی نیچر اور فطرت اور خمیر دے وچ موجود ہے. چاہے کوئی انسان یہ چیز بتاوے یا نہ بتاوے، کوئی دا استاد و معلم ہووے یا نہ ہووے، اے کسے کالج اور سکول جاوے یا نہ جاوے، اس نے تعلیم حاصل کرے نہ کرے، اس چیز دی محتاج نہیں. جس طرح پیاس دا لگنا اور پیاس نو درک کرنا انسان دی فطرت وچ ہے، اس طرح خدا جوئی دا جذبہ، خدا نو پاونا، یہ بھی انسان دی فطرت وچ ہے، کہ ہر انسان دی فطرت تے بول رہی ہے کہ یقیناً خدا ہے. ہوں سوال یہ ہے کہ اگر یہ چیز فطری ہے،
ہر انسان دی فطرت وچ ہے خدا جوئی، خدا دی تلاش، خدا دے نال رابطہ ہر انسان دی فطرت وچ موجود ہے۔ تے پھر سوال پیدا ہوندا ہے کہ پھر اللہ تعالیٰ نے انبیاء نو کیوں بھیجا، جب یہ چیز پہلے ہی موجود ہے، یہ تعلیم دی ضرورت نہیں ہے، یہ چیز کسبی نہیں، بلکہ خود انسان دی فطرت وچ یہ چیز موجود ہے، پھر اللہ پاک نے معلم کیوں بنائے، معلمین نو مبعوث کیوں فرمایا انبیاء اور سیاں دی شکل وچ، جبکہ اللہ تعالیٰ انبیاء اور رسول اور ائمہ نو اللہ تعالیٰ نے بھیجا انسان دی ہدایت واسطے، جبکہ خدا جوئی دا جذبہ، خدا نو پاون دا جذبہ خود انسان محسوس کردا کہ خدا ہے، انسان دی یہ چیز فطرت وچ موجود ہے، پھر اللہ تعالیٰ نے انبیاء اور ائمہ علیہ السلام نو کیوں بھیجے، ایک سوال پیدا ہوندا۔ اس دا جواب یہ ہے کہ جڑی یہ انسان دے اندر فطرت پائی وندی ہے خدا جوئی دا جذبہ، بس اوقات بیرونی عوامل اور ماحول دے اثرات دے نال اے فطرت خدا داد محجوب ہو جاندی ہے اور اس تے پردے پے جاندے ہیں۔ جڑی فطرت ہے، جڑی خدا جوئی دی فطرت ہے کہ جس طرح انسان پیاس نو محسوس کردا ہے، یقیناً خدا دے وجود نو ہی محسوس کردا ہے کہ انسان خود بخود، انسان چاہے کوئی اس کو نہ بتاوے، چاہے پوری زندگی کسی جنگل وچ گزار دے، سوسائٹی اور معاشرے تو ہٹ جاوے، پھر بھی یہ پکار پکار تے اس کی فطرت آخ سی کہ یقیناً کوئی خدا اور میرا مالک ہے، کوئی مہربان ذات ہے جس نے میں نے وجود دیتا ہے اور جڑی ذات میں روزی دے رہی ہے اور میرا مالک ہے۔ تو پھر سوال ہے کہ اگر فطرت ہی چاہے تو انبیاء نے کیوں بھیجا؟ جواب یہ ہے کہ چونکہ اس انسان دے اتنے ماحول کا اثر ہو جاتا ہے، اس کی فطرت دب وی اتنے پردے اور حجاب آ جاتے ہیں، فطرت پاکیزہ نہیں رہتی، شفاف نہیں رہتی، اس کے اتنے زنگ آ جاتی ہے، پردے حجابات آ جاتے ہیں ماحول کے اثرات کی وجہ تو۔ ایک بت پرستانہ ماحول ہے، کافرانہ ماحول ہے، اس انسان پرورش پا رہا ہے، تربیت پا رہا ہے، خود بخود کی فطرت اتنے پردے آ رہے سن، لہذا اللہ تعالیٰ نے انبیاء نو بھیجے تاکہ انہوں پردے نو ہٹا دیتا جاوے۔ اس دی ایک مثال، بس دو طریقے، ایک کہ اللہ تعالیٰ نے انبیاء نو بھیجیا، اس دی مثال اے ہے کہ ایک مرتبہ حضرت امام جعفر صادق علیہ السلام دے کول ایک شخص آیا دہریا، جڑا خدا دا منکر اور ملحدائی، اس نے امام علیہ السلام نے استدلال قائم کیتا، عقلی دلیل پیش کیتی، کیونکہ وہ قرآن حدیث تا قائل کوئی نہ آئی، جس واسطے کوئی قرآن دی آیت یا حدیث معصوم بیان ہویا، امام علیہ السلام نے اس نے عقلی دلیل دیتی اور فطری جواب دیتا، مولانا نے فرمایا دی فطرت دے مطابق جواب دیتا، مولانا نے فرمایا کیا بندے خدا، کیا تو نے کوئی سفر کیتا ہے کسی کشتی دے اتے؟ اس نے آکھیا، عرض کیتی کہ ہاں یبنا رسول اللہ، ہاں یبنا رسول اللہ، میں نے سفر کیتا ہے۔ مولا نے فرمایا کہ کیا ایسا وقت بھی آیا کہ تیری کشتی نو کوئی خطرہ لاحق ہوئے ہوئے، خطرات لاحق ہوئے ہوئے؟ اس نے کہا ہاں، کافی دفعہ خطرے کشتی گھر گئی آئی اور خطرات لاحق ہو گئے ہیں۔ مولا نے فرمایا کیا اس وقت جس وقت تو پورے زہری اسباب تو مایوس ہو گیا ہیں، کیا اس وقت تیری توجہ دی، تیرے اندر کوئی امید دی کرن پیدا ہوئی آئی، کوئی ایسی ذات ہے جی تین بچا لسیں؟ اس نے کہا ہاں مولا، میرے اندر ایک ایسی امید دی کرن پیدا ہوئی آئی کہ ایسی ذات ہے جی مہربان ہے، کریم یہ، زندہ بھی ہے، قدرت بھی رکھ دیے اور اس میرے نال محبت بھی ہے، وہ میں یقیناً بچا لیا سی۔ مولانا فرمایا وہ تو خدا ہویا، ان نے فوراً کلمہ پڑھ لیا۔ بس انبیاء علیہ السلام کا مقصد اے ہے کہ تاکہ اس فطرت اتنے جڑے پڑے پردے ان حجابات ہیں انہوں نے ہٹا دیتے جاوے، اس واسطے اللہ تعالیٰ نے انبیاء نو بھیجے۔ اور ایک فلسفہ ہور ہے، انشاءاللہ وہ بعد بیان ہو سی کہ اس فطرت تو پردے ہٹاون دا قرآن پاک نے کیڑا فارمولہ پیش کیتا ہے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین، السلام علیکم جميعا ورحمۃ اللہ وبرکاتہ۔ ربنا یا ربنا یا ربنا یا ربنا واغفر لنا وارحمنا يا ربنا ربنا يا ربنا يا ربنا واغفر لنا وارحمنا يا ربنا يا ربنا ربنا يا ربنا يا ربنا واغفر لنا وارحمنا يا ربنا ربنا يا ربنا يا ربنا, يا ربنا.